السلام علیکم ناظرین وسیب نیوز بلٹن نال میں ہاں عبدہ خان سب تو پہلے وسیب ہیڈ لائنز سوئی دے علاقے کھٹن اچ بارودی سرنگ دا دھماکہ واقعے اچ خاتون سمیت نو بندے جاں بحق تھی گئے سیکیورٹی فورسز تے لیویز علاقے کو گھیرے اچ گھنتے سرچ آپریشن شروع کر دیتا سوئی دے علاقے اچ بارودی سرنگ دھماکے دے نتیجے اچ خاتون سمیت نو بندے جاں بحق تھی گئے سیکیورٹی فورسز تے لیویز علاقے کو گھیرے اچ گھنتے آپریشن شروع کر دیتا ڈیرا بگٹے تحصیل سوئی دے علاقے کھٹن اچ واقعہ اونلے پیش آیا جنا دو بندے کھٹن دے علاقے تو گھر تو موٹر سائیکل تے بے علاقے ویندے پئے ہن کھٹن دے مقام تے موٹر سائیکل سڑک دے کنارے نس برودی سرنگ نال ٹکرا گئی حادثے نال زوردار دھماکہ تھیا دھماکے اچ موٹر سائیکل تے سوار خاتون تے ایک مرد موقع تے جاں بھگ گئے واقعے دی اطلاع ملن تے سیکیورٹی فورسز تے لیویز فورسز جائے وقوعہ تے پہنچ گئی تے لاشاں کو اپنی تحویلش گھنتے سوئی ہسپتال منتقل کر دیا دوجے پاسوں سیکیورٹی فورسز علاقے کو گھیرے گھنتے سرچ آپریشن شروع کرتے